پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دی قیادت وچ بھارت وچ مسجداں اور دوئے مذہبی مقامات سمیت مسلم املاک کو منظم طریقے تھی مسمار کیتا جا رہا ہے۔ 2014 تھی بعد تے عبادت گاہاں دے اتے حملیاں اور جتھاں دی صورت وچ قتل سمیت مسلماناں دے خلاف تشدد وچ بڑی حد تک واਧਾ ہویا ہے، جڑا اس گل دی نشاندہی کردا ہے کہ کس طرح بنیاد پرست ہندو گروہ مسلماناں کو مزید دبانے دے واسطے حکومتی سازش دے تحت استثناء دے نال غیر انسانی رویہ اختیار کیتے ہوئے ہیں۔ اسلامی تعمیرات کو نشانہ بنانا اور تباہ کرنا مسلماناں تھی انہاں دی شناخت کھسنے اور بھارت وچ انہاں دی موجودگی کو مٹانے دی ڈونگی حکمت عملی دا حصہ ہے۔ بھارت وچ مسلماناں دی املاک مسمار کرنے دی باقاعدہ مہم 2017 وچ شروع ہوئی۔ مودی دے بھارت وچ مسلماناں دی مسجداں اور مذہبی مقامات ہندوتوا طاقتاں دے حملوں دی زد دے وچ ہیں۔ بی جے پی دی حکومت مندر تعمیر کرانے دے واسطے راہ سارا کرنے دے واسطے مسجداں کو شہید کر کے مسلماناں دے ورثے کو مٹا رہا ہے۔ ہندو انتہا پسند پورے بھارت وچ خوفناک مافیا دے نال مسلماناں دی عبادت گاہاں وچ پان توڑ اور انہاں کو مسمار کر رہے ہیں۔ مودی دی حکومت دا مقصد دی ہزاراں مسجداں کو مختلف بہانہ تھی شہید کر کے انہاں دی جگہ مندر تعمیر کرانے ہیں۔ مسلم اداراں اور مقامات تے نام بدلنا انہاں دی مسلم شناخت کو مٹانا ہے۔ مسجداں کو شہید کرنا بھارتی بدھی ہوئی انتہا پسندی کو عالمی برادری دے سامنے بے نقاب کر رہی ہے۔ بھارتی عدلیہ مسلم مذہبی مقامات تے متعلق مقدمات وچ بھی انصاف تے اتے ہندوتوا نظریے کو ترجیح دے رہی ہے۔ بابری مسجد کی شہادت بی جے پی اور آر ایس ایس دے زیر قیادت ایجنڈے دی دردناک مثال موجود ہے۔ ہندو انتہا پسند گروپاں دے پرتشدد حملوں دا سب دے بڑا ہدف بھارتی مسلمان ہیں۔ مودی دی حکومت بھارتی مسلمانوں دی بنیادی آزادیاں کو انہاں دے کھس رہی ہے۔ آر ایس ایس دی حمایت والی بی جے پی حکومت مسلمانوں دے خلاف نسلی تطہیر دے ایجنڈے دے اتے عمل پیرا ہے۔ موجودہ بی جے پی حکومت وچ مسلمانوں دے خلاف کئی سالاں دے جاری امتیازی سلوک وچ بڑی حد تک واਧਾ ہویا ہے، لہذا باضمیر لوگ سامنے آن اور بھارتی مسلمانوں کو آر ایس ایس بی جے پی دے جاری حملوں تھی بچانے دے واسطے اپنا کردار ادا کرن۔